اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے دوستو بھائیو، اللہ تبارک دی رحمت دے نال آپ دوست احباب خیریت دے نال ہو سو۔ میرے بھائیو دوستو، آج میں آپ دوستیں کو حدیث دے وچوں دو گالیاں پیش کرے ساں جو حدیث پاک ہے، جو جڑا بندہ دنیا دے اندر جڑے بندے دے نال ہے محشر دے میدان دے اندر اون دا حشر اون بندے دے نال ہی کیتا ویسی۔ زندگی دے اندر دنیا دے اندر جڑے بندے دی دعا سلام، جڑے بندے دی کھل، جڑے بندے دا رابطہ جڑے بندے دے نال ہے پیا، اور اے آخرت دے اندر اون بندے دا حشر، اون بندے دے نام اعمال، اون بندے دا حساب و کتاب اون بندے دے نال ہی کیتا ویسی جڑے بندے دے نال دنیا دے اندر او بندہ رہندا ہا۔ ہن دیکھو ایک مثال ہے، ایک بندہ اللہ تبارک و تعالی دے ولییں دے نال پیار کریں دے، یقیناً ولی دے نال جڑا سلوک محشر دے میدان دے اندر کیتا ویسی اون بندے دے نال ہی اوے سلوک کیتا ویسی۔ میرے دوستو بھائیو، این کنے پہلے میں نماز دا جڑا سارا ٹاپک آ نماز کے حکام کتاب دے وچوں دو گالی دساتے میں آپ کو اے جڑی حدیث ہے ان دے بارے دسینا۔ جو میرے دوستو اور بھائیو، اگر کئی بندے کو نماز جڑی ہے او نماز صحیح طرح میں نہیں پکدی یا صحیح طرح میں اور جڑے الفاظ ہیں جڑے لفظ ہیں ادا نہیں کر سکدا، اون بندے کو چاہیے کہ او بندہ کوشش کرے جو صحیح ادا کرے، یا اون بندے کو چاہیے کہ جڑے لفظ ادا نہیں تھیندے انہیں کو کئی مولوی حضرات کنے یا کہیں کنے ونجے اے پکواوے صحیح طرح میں، یا ایندے وچ کوئی مشقت ہے، یا کچھ بندے ایوں جے ہوندے جڑے جو اے گال آدھن جو یار میں اے جڑا تھی گیا لہٰذا میں کیا مولوی کنے یا کہیں بے کنے مسئلہ پوچھاں یا اے گال پوچھاں، او تو ایو کچھ آکسی جو تیری عمر اتنا تھی گئی ہے تو ہی ٹائم تک بھی سارے کنے پوچھدا ودائیں۔ تے این بندے واسطے اے حکم ہے کہ اون مولوی دے پچھوں نماز پڑھے، اون بندے دے پچھوں نماز پڑھے جڑا بندہ صحیح قرات کریندا ہوئے نماز دے اندر، تے اگر این بھی او کو پک سکدی ہے نماز تے او کو چاہیے جو او نماز ایویں پکاوے۔ دوستو بھائیو، اگر او بندہ نماز جڑی ہے نماز کے اندر کچھ الفاظ او کو نہیں پکدے تے او بندہ پکیندے تے او کو اے لفظ نہیں پکدے، او رات دی محنت کریں دے، رات دی مشقتاں کریں دے تے او کو اے الفاظ جڑے ہیں پہ او نہیں پکدے، اون بندے دے اتے کیا حکم ہے؟ اون بندے کو چاہیے جو او ہے ہن بیماری، اون بندے کو اے بیماری ہے تے اون بندے کو چاہیے
جو تو ہن نماز پڑھاون دے لائق کہنے لہٰذا تو پڑھ سکدا ہی نماز تے میرے بھائیو دوستو ایہو جہا بندہ نماز پڑھا نہیں سکدا پڑھ سکدے ہن دیکھو کہ ایہو جہا بندہ نماز پڑھیندا کھڑا ہوئے پچھوں ایندے کنے صحیح نماز پڑھان والا آ تے ایندے پچھوں نماز پڑھان شروع کر دے وے تے این بندے دے بارے ایویں لکھیا گئے جو اے بندہ جڑا ہے نماز پڑھا نہیں سکدا اور ایہو جہا بندہ نماز پڑھ سکدے تے دوستو بھائیو اساں ہن او ٹاپک جڑا حدیث پاک دے حوالے دے نال ہے اون تو جلدے پہ ہیں میرے بھائیو دوستو میں آپ کو اتنا عرض کرے سا جو دنیا ہے کا عارضی ہے تے این دنیا دے اندر انسان کو چاہیے کہ زیادہ تو زیادہ نبی پاک علیہ السلام دے نال نسبت جوڑے جڑے بندے کو نبی پاک علیہ السلام نال پیار کہنی تے زندگی دنیا دے اندر او اے بھی گال نہ کرے جو ساکوں بشکوے سی ساڈا سونا نبی بشکوے سی تے اے گال بھی نہ کرے نہ اوندا حق بن دے ہن دیکھو دنیا دے اندر تے نعرے لئی ودا ایم پی اے دے ایم این اے دے والا معاشر دے میدان دے اندر او والا تاڑی کھڑا رہے نبی پاک علیہ السلام دو اے تے والا وہ آپ فیصلہ کرے جو میں ہن کے کو پیا سڈینا ہوں والے تے والا ہنے کو سڈے جنہیں کو دنیا دے اندر چاہی لئی ودا میرے دوستو بھائیو ایویں سارے غازی ممتاز حسین قادری بس ساری زندگی جیڑی ہے او نوکری ہے انہیں دی او گاڈ ہن زندگی جیڑی ہے اتھیں کر مکا دی تو نے اخیری انہیں دے دماغ دے اندر یہ گال ہے جو یقیناً جڑا بندہ جڑے بندے دے دل دے اندر نبی پاک علیہ السلام دی محبت ہے دنیا دے اندر بھی پارے اور آخرت دے اندر بھی پارے اخیری انہیں دے دماغ دے اندر یہ گال آئی تے یقیناً انہیں جڑے ویلے یہ گال سوچیے اور دماغ دے اندر بلائیے تے ہوں ویلے جذبہ پیدا تھے نبی پاک علیہ السلام دا تے بس اتنا دیر گزری ہے جو جڑے بندے دی او نگہ بانی کرنے ہن ہوں بندے نے گستاخی کر لی تھی نبی پاک علیہ السلام دی بس انہیں جو ہی گستاخی کی تھی انہیں ممتاز حسین قادری نے انہیں کو موت دی گھاٹ جڑا ہے اتار دی تو نے تے آپ کو جہل دے اندر ڈھک دیتا گیا گرفتار کر دیتا گیا تے آپ کو موت دی سزا بھی سنا دیتی گئی دوستو بھائیو آپ ایو کو جا دین جو ہون میری دنیا بھی پارے اور آخرت بھی پارے کیوں جو میں نبی پاک علیہ السلام دی عزت دا پارا دیتم نبی پاک علیہ السلام دی نا دے اتے نبی پاک علیہ السلام دی عظمت دے اتے کئی داغ نیمی عمل دیتا دوستو بھائیو ہن دیکھو کہ او شہید تھی گئے انہیں کو پھانسی دے پھندے دے اتے چڑھا دیتا گیا میرے بھائیو دوستو انہاں دے بعد سارے بابا خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ اللہ تبارک و تعالی انہیں دے قبریں کو روشن فرماوے دوستو بھائیو او بھی ہون دیکھو لتیں کنے شدے لنگڑے ہن تے جذبہ حد کنے زیادہ ہا پیا آپ کنے تے وہ جتھا کہہ رہی ونجنہا لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ ایہو کچھ ہی آدھے ہن جو میں حضور ہر قدم قدم تے لمحے لمحے تے میں حاضر ہاں تے دوستو بھائیو ساکو ایہو کچھ ہی سمجھینے ہن آپ جو تساں بس جڑا تارے نال وفا کرے تساں بے شک ہوندے نال وفا کرو
تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت پیار اخلاق سارے دل دے اندر آپ پیندے ہن تے یقیناً او حق دی گال کریندے ہن جیڑے بیان بھی میں سنیم کئی ایہو جی گال کہنا ہی جیڑی گال دے اندر انسان دا فائدہ نہ ہوئے ہر گال دے اندر انسان دا فائدہ ہا پیا تے میرے دوستو بھائیو جیڑے ویلے تو آپ کو پتہ ہی پیا جو آپ دا جڑے ویلے وصال پاک تھے انہیں دے جنازے دے اندر کتنا عوام ہے یہ کیا ہے جڑا بندہ جڑے بندے نال جڑ ویندے یقیناً اون بندے دے نال اللہ تبارک و تعالی بھی نال تھی ویندے اے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال آپ نے اے بس تار گنڈھی جو ہے بس ہونے دے نال سب کچھ تھی آگے یقیناً ہن دیکھو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال جڑا نسبت جڑیں دے اون دی شان اللہ تبارک و تعالی ہی اونچی کر دیندے تے دوستو بھائیو دنیا دے اندر انسان کو جڑا کچھ بھی ملدا پے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صدقے ملدا پے کئی اے بندہ گال نہ کرے نہ اون دا اے حق بن دے جو ساری اے ہتھیں دی کمائی ہے یا ساری اے محنت ہے تے ہن دیکھو اے اللہ تبارک و تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام کو جڑے ویلے پیدا کیتا تے حال حویلے بنیو نے اللہ تبارک و تعالی نے یہ گال سوچی جو میں ہن اپنے پیارے حبیب کی تے ایک جہان پیدا کراں جہان دے اندر انسان بناواں سب کچھ بڑھاواں میرا حبیب اون دنیا دے اندر ونجے والا میرے رحمت دے کرشمے دکھاوے اپنے بھی نظارے دکھاوے اے سب کچھ جو بنے اساں بنے سے دنیا دے اندر جیرا کچھ ہی بنے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صدقے بنے جیرا کچھ ہی اساں مسلمانے کو ملدا پے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صدقے ہی ملدا پے میرے دوستو بھائیو یہ گزارش ہے آپ دوستیں کو جو بس نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال ہی نسبت جوڑو کیوں جو سارا یہ پورا اور پکا یقین ہے جو محشر دے میدان دے اندر ساکوں اوہ آخری نبی پکر سن حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سارے آخرت دے اندر شفاعت بھی ہونے کرنی ہے جو اساں مسلمانے کو یہ چاہیے کہ اساں یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام کو این دنیا دے اندر ہی نہ بھولوں یقیناً جڑا بندہ این دنیا دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام کو بھول گئے محشر دے میدان دے اندر ہی او کو سونے نبی یاد کانا ہو سن نہ او شفاعت دا حقدار ہے پیا میرے دوستو بھائیو اگر تسا چاہندے وے جو ساری زندگی آسانی دے نال گزرے اور آخرت دے اندر بھی اساں جنت دے مستحق ہوں تے آپ کو گزارش التماس ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جویں زندگی گزارن دا حکم دیتے اویں زندگی گزارو اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال محبت پیار اخلاق کرو جتھاں کہ رہی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نہ آوے ہوں ویلے درود شریف پڑھو تے درود شریف کو اپنی زندگی دا ایک تساں کم سمجھ گنو کاروبار سمجھ گنو جتنا ہی درود پڑھ دے وے تساں بے شک پڑھا کرو کیوں جو اللہ تبارک و تعالی بھی درود پاک پڑھدا بیٹھے اللہ تبارک و تعالی بھی درود پاک پڑھ دے اور اپنے فرشتے کو بھی بھیجیں دے سویرے کو 70,000 فرشتہ آندے اور شام کو 70,000 فرشتہ آندے یہ فرشتے آتے سویرے کو اور شام کو درود شریف دے نظرانے پیش کریں جڑا فرشتہ ایک ڈیمار ایک اما کو ایک ویلے کو درود شریف پڑھ ویندے او کو ولا ٹائم نہیں ملدا ولا او کدی نہیں آ سکدا درود شریف پڑھن میرے بھائیو دوستو ہن دیکھو ایک فرشتے کو مہلت نہیں ملدی ایک ٹائم درود شریف پڑھن کو تے انسان کو دیکھو کہ او تے نوری مخلوق ہے انہیں کو موقع نہیں ملدا تے انسان کئی کتنے واری اما کو روزہ مبارک تے ویندے
ولا ول لندے ولا ویندے ولا ول لندے مہینے دا اتھوں پیکج لاتے جو ویندن وہ شام کو سویرے کو شام کو سویرے کو مہینے دے اندر کتنی دفعہ درود شریف پڑھ کے دے حسین ہن دیکھو اللہ تبارک و تعالی اساں مسلمانے دے نال کتنا پیار اخلاق محبت کریں دے تے دوستو بھائیو نبی پاک علیہ الصلوۃ والسلام کو یقیناً نہ بھلائے کیوں جو سارا سہارا بھی اوہے ہیں دنیا دے اندر بھی اور آخرت دے اندر ہی تے میرے بھائیو دوستو اج دا یہ سارا سبق ہا تے میں دوستے برانے کو التماس گزارش کرے ساں کہ سارا جرا یوٹیوب چینل شاہد ویڈیو 622 ہے کو سبسکرائب کرے سو اپنی آل نوٹیفیکیشن بھی آن رکھ سو تاکہ روزانہ دی جڑی میری ویڈیو ہے وہ آپ دوستیں تک ان پہنچے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔